بھائی دا دعویٰ کہ بھائی دا دعویٰ یہ ہے کہ عقیدہ ویکھو عمل نہ ویکھو، جن دا عقیدہ درست ہے عمل چ خامی ہے رب سونا اس بندے نو بخش دیندا ہے، اس بندے دا درجہ بلند ہے۔ تے جیڑے بندے دا عمل تا ہے ٹھیک لیکن عقیدہ خراب ہے وہ پھڑا جاندا ہے۔ انہاں دو چیزاں دے کردا پیا موازنہ۔ اساں اس بھائی نو یہ سمجھاون دی کوشش کرسا ہے کہ بھائی جان برادر محترم جناب درویش صاحب ذرا غور فرماؤ کہ رب سونے نو عقیدہ درست کرنا یہ چیز بھی پسند ہے، لیکن مسلمان مومن دا عمل درست کرنا یہ بھی رب سونے نو پسند ہے۔ دونوں چیزاں پسند ہیں تو رب سونے دی دونوں پسنداں نو ضرور بندے نو دی احتیاط بھی کرنی پونی ہے، اس تے عمل بھی کرنا پونا ہے، تو دونوں دی کوشش بھی کرنی پونی ہے۔ عقیدہ بنیاد ہے، عمل جیڑا ہے وہ بھی ضروری ہے۔ جے اگر کلے عقیدے دے نال جان چھٹ دیے عمل دی لوڑ نہیں پوندی تو مڑ رب سونا صرف عقیدہ سکھا چھڑدا، عمل سکھاون دی رب سونے نو ضرورت ہی نہیں آئی، سکھاونا بھی نہیں آئی۔ رب سونا انبیاء نو حکم ہی نہ دیندا کہ تساں جاؤ تے میری مخلوق نو جا کے عقیدہ بھی سمجھاؤ تے عقیدے تو بعد عمل بھی سمجھاؤ۔ جے کلے عقیدے سمجھاون والی گل بندی تے رب سونا حکم دے انبیاء نو عقیدہ سمجھا دیو عمل سکھاؤ ہی نہ۔ جتنے بھی انبیاء ہیں عقیدہ بھی سکھایا ہے نال عمل بھی سکھایا ہے۔ نوح علیہ السلام دیکھ لو، حضرت ابراہیم علیہ السلام دیکھ لو، حضرت یونس علیہ السلام دیکھ لو، نبی دو عالم سرکار دیکھ لو، حضرت عیسیٰ علیہ السلام، موسیٰ علیہ السلام، جتنے بھی پیغمبر رسول ہیں انہوں نے عقیدہ بھی سکھایا ہے نال عقیدے تو بعد عمل بھی سکھایا ہے۔ پہلو عقیدہ درست کرو، عقیدہ درست کرنے تو بعد عمل درست کرو۔ مثال نبی دو عالم صلی اللہ علیہ وسلم سرکار، آپ سرکار نے 40 سال تو بعد نبوت دا اعلان فرمایا۔ نبوت دا اعلان فرماون تو بعد آپ نے اعتقادی طور تے تبلیغ فرمائی، اعتقادی لحاظ نال سب نو درست کیتا، صحابہ کرام نو عقیدے دے لحاظ نال آپ نے ٹھیک کیتا۔ ٹھیک کرن تو بعد جس ویلے سارے دے عقیدے ہو گئے درست، نبی پاک سرور سرکار صلی اللہ علیہ وسلم نے آپ سرکار نے صحابہ نو عمل دی پھر دعوت دیتی ہے، عمل دی تبلیغ فرمائیے، عبادتاں دی تبلیغ فرمائیے، عقیدہ درست فرمایا ہے، کفر شرک تو پاک کیتا ہے، جہالت تو پاک کیتا ہے، اس تو بعد پھر عمل دی دعوت دیتی ہے۔ عمل کیڑا ہے؟ ایک عقیدہ، عقیدہ یہ ہے کہ نماز پڑھو، نماز فرض ہے، نماز دے بارے اور رب دے بارے عقیدہ رکھنا کہ رب ایک ہے، یہ عقیدہ، رسالت دے بارے یہ بھی عقیدہ، جنت دے بارے ہے یہ بھی عقیدہ، دوزخ برحق ہے یہ بھی منو، اچھا قبر دے جہان نو منو، آخرت دے جہان نو منو، فرشتاں نو منو، کتاباں نو منو، انبیاء نو منو، رسولاں سارے نو منو، یہ کیا ہے؟ یہ عقیدہ ہے، یہ ایمان ہے۔ لیکن نماز کیا ہے؟ یہ عمل ہے۔ روزہ کیا ہے؟ یہ عمل ہے۔ حج کے یہ عمل ہے۔ زکوٰۃ کے یہ عمل ہے۔ قرآن پاک دی تلاوت کرنی یہ عمل ہے۔ دسو جی صحابہ نو عقیدہ سکھایا گیا تو صحابہ نو عمل بھی تو سکھایا گیا۔ جی عقیدے دے نال بندے دی چھٹ ہوندی ہے تے عمل عملی دے نال پکڑ بھی تو ہوندی پئی ہے۔ جی بد عملی دے نال پکڑ نہیں ہوندی تو عمر پاک سرکار کدی نہ فرماوے، آپ نے فرمایا اساں اس شخص نو کافر آکھنے جڑا نماز چھڑدا۔ فاروق اعظم سرکار دا فرمان ہے، آپ فرماندے اساں اس شخص نو کافر تے منافق آکھنے جڑا نماز چھڑدا ہے۔ نماز دا پڑھنا یہ عمل ہے، سونا عمل ہے۔ نماز دا چھڑنا یہ ایک گندا تے برا عمل ہے تے بد عملی ہے، خدا رسول دے حکم دی نافرمانی ہے۔ پڑھ سی فرما برداری ہے، چھڑ سی نافرمانی ہے۔ نماز دا مان جاونا کہ نماز فرض ہے یہ عقیدہ ہے، لیکن اگو پڑھنی یہ عمل ہے، نہ پڑھنی یہ بد عملی ہے، نہ مننا نماز نو یہ بد عقیدگی ہے۔ ہوں اصا نماز فرض ہے یہ منتے تو ہیں لیکن چھڈتے ہیں تو ساری بد عملی ہے۔ تو جہے چھڈتے پے ہیں پی فجر دی نماز چھڈ سی، سر کٹا جا سی ہتھوڑیاں دے نال، عشاء دی نماز چھڈ سی، سر کٹا جا سی ہتھوڑیاں دے نال، ایک نماز چھڈ سی جان بوجھ کے 80 سال دوزخ دی اگ وچ تقریباً غالباً اتنے دفعہ آیا کہ 80 سال دوزخ دی اگ دے وچ ساڑا جاونا۔ جے اگر بد عمالیاں کرن دی اجازت صرف عقیدہ سونا بنا لو تو بد عملیاں کیتیاں تو مڑے بد عمالی دے خلاف ایڈی سزاواں دا حکم کیوں آیا پیا؟ جنت ملدی ہے اگر ملدی ہے عقیدے دے نال، فرق سمجھ لو۔ جنت ہمیشہ گل دی بھی ٹھیک ہے لیکن اگلی گل تے بھی غور کرے، جنت ملدی ہے
رب سونے دے رحمت دے نال ملنی لیکن ملنی مومن مسلمان نو مل سی رب سونے دی رحمت دے نال مل سی مومن مسلمان نو مومن مسلمان جڑا سونے صحیح العقیدہ سنی مسلمان ہے صحیح العقیدہ سنی مومن مسلمان اس نو مل سی جنت اچھا ہن عقیدہ شرط رکھا گیا ہے عقیدہ ہو سی تے پھر رب دی رحمت اس تے ہو سی پھر ہن مل سی جنت تے پھر جنت تا مل گئی لیکن اگے مرتبے نے جنت ملدی پئی ہے عقیدے رحمت تے عقیدے دے نال تے اگے مرتبے ملدے پے عمل دے نال جے اگر ہے بد عمالی ڈھیر تے دوزخ وی سڑسی تے دوزخ دے وچ سڑن تو بعد مڑ جنت ہے جیسی مڑ جتنا ایک عمل چنگا ہے اتنے ایک اس درجے مل سن جے عمل ڈھیر چنگا ہے تو ڈھیر درجے دے عمل تھوڑا ہے تو تھوڑے درجے یہ اگر عمل دی پرکھ ہی نہیں پوچھ گچھ ہی نہیں قیامت والی دہاڑ نیکیاں تلنیاں بدیاں تلنیاں کہ تلنیاں کہندیاں کیا کافر دی تلنیاں یا مومن دی تلنیاں صحیح والا عقیدہ ٹھیک عقیدے والے دی تلنیاں جندا عقیدہ درست ہے بھائی اور یہ آخدن صرف عقیدہ درست ہوئے عمل دا کہ کیا ہے جی کہ بعد عقیدہ ہوئے تو عمل قبول کرو ٹھیک ہے بعد عقیدہ ہوئے تو عمل قبول نہیں لیکن اساں گل کرنے پے ہیں بھی جدا عقیدہ ٹھیک ہو گیا وہ بھی عمل کرے
فکری جڑا ہوندا ہے دوست او اعتقاد دی زیادہ ٹھیک ہے فکری دوست لفظ استعمال ہے فکری دوست نو آزادی نہیں ہے آزاد وہ عقیدہ ٹھیک کر لے تو عمل ٹھیک ہی نہ کرے جی اگر عقیدہ ٹھیک ہو جاوے تو عمل ٹھیک نہ کرے تو مر صحابہ کرام دا عقیدہ تو پہاڑ رنگا عقیدہ ہی جنہ دے ایمان دیا مثالاں دتیاں جاندیاں تے رب سونا فرمیندا ہے تواڈے ایمان نو صحابہ دے ایمان دے نال تولنا ہے جڑے ایڈے پکے پختہ ایمان والے تو انہاں نو عمل دے تے کیوں زور دتا گیا چوری کرے میری بیٹی تو میں فاطمہ دے ہاتھ کٹ دیواں نبی دو عالم صلی اللہ علیہ وسلم سرکار نے سختی دا حکم فرمایا کیوں فرمایا چوری تو روکا گیا کیوں روکا گیا چوری کرنا بد عمالی ہے تو چوری تو رکنا اچھا عمل ہے بد عمالی تو روکا گیا ہے تو اچھے عمل دی دعوت دیتی گئی ہے یہ بھی سارے اسلام عقیدہ بھی اسلام درست کرتا ہے عمل بھی اسلام درست کرتا ہے اگر عقیدہ درست ہے عمل بیڑا ہے وہ بھی حرف ہمدا اسلام دے اوتے اگلے اسلام نو تانا زدی کرتے ہن بھی کفار بھی آکھدے کہ ویکھو تواڈے مسلماناں دے عمل کیویں تواڈے مسلماناں دے اعمال کیویں میں لوگ درویش تے اعتراض کردے ہیں بعد عمالی دی وجہ نال اس جماعت تے بھی اعتراض کیتا جاندا ہے مذہب تے بھی اعتراض کیتا جاندا ہے ہوں جی اگلی میاں تھوڑے چشتیاں کا یہ حال ہے جی اگر سارے کوئی بد عملی ظاہر ہو جائے کتے والی کار اگلے بھوک دیں وہ نہیں ویکتے کوئی سارے کہڑی بھی آئی ہے لیکن اصا یہ آخر پہ ہے کہ میاں عقیدہ بھی درست کرو عمل بھی درست کرو جی کلے عقیدے دے نال جان چھٹ جاندی تے نبی دو عالم صلی اللہ علیہ وسلم سرکار دے تمام انبیاء کرام جڑے ہیں صرف عقیدے دی تبلیغ کرنا پھر وہ عمل دی تبلیغ ہی نہ کرتے ہن پھر سنو ایک ہے عمل ایک ہے عقیدہ عقیدہ درست ولی دا بھی ہوندا ہے عقیدہ درست فاسق تے فاجر دا بھی ہوندا ہے مومن مسلمان ہے بد عمالیاں کردا انہوں فاسق تے فاجر آکھیا جاندا ہے بابا فرید ہیں داتا حجویری ہیں عقیدہ انہاں دا بھی درست ہے عقیدہ ساڈا بھی درست ہے اسا سنی مومن صحیح العقیدہ سنی مومن مسلمان بیٹھے ہیں ساڈا عقیدہ بھی درست ہے بابے فرید دا عقیدہ بھی درست ہے ساڈا تو انہاں دا فرق کی نظر آئے گی کیوں رہ گیا کس وجہ تو رہ گیا اسا رب رسول دی فرما برداری پوری کردے ہی نہیں انہاں ایڑی چوٹی دا زور لا کے فرما برداری کیتی ہے عقیدے دے نال اگر کلی اتنے درجات مل دے تو رب سونے دی معرفت مل دی کلے عقیدے دے نال ہی مرسانو سارا نے مل جاندی اسا تے پیچھے بیٹھے ہیں کتنے مومن مسلمان نبی پاک سرکار دی ساری امت پئی ہے تے 1.25 لاکھ وچ ولی ہوندا تے باقی سارے عام بندے عام مومن ہر دور دے وچ 1.25 لاکھ ولی ہے تے 1.25 لاکھ ولی بن جاندا ہے کس وجہ تو بندا ہے ثابت کرے کیڑی وجہ نال بن جاندا ہے جو عمل تے دیندے زور بزرگ فرمائندے رب سونے دی نماز پڑھسو فرض خدا دے ادا کرسو اے دے نال تواڈے سرو بھار لے گیا لیکن اے دے نال تساں گناہ تو بچ گئے نے ثواب حاصل کر گئے نے لیکن اگر رب دی رضا حاصل کرنی ہے معرفت حاصل کرنی ہے تو نفلی کام نفلی یہ آپ فرضاں دے وچ کمیاں کیتی کھلوتے ہیں سانو کتوں چھوٹ ہونی ہے فرضاں وچ کتوں چھوٹ ہونی ہے فرض چھڈن دے نال کتوں سانو درجے ملنے ہیں اتنے تک اگر نفل چھڈ دے درجے نہیں ملتے یار اسلام ساڈا مذہب ہے اگر صرف ایک عقیدے والے درست کردا تے صحابہ کرام کے عقیدے دے وچ کم جنہاں دے ایمان دی دعوت رب سونا دیندا بے علم دے ایمان انہاں نوں سزاواں نہیں ملیاں یار ایک صحابی دے کول چادر چوری ہے ہاں مال غنیمت چادر بغیر پوچھے دسے آپ سرکار نے رکھی ہے جدو آپ سرکار دا وصال ہویا آپ نو دفن کیتا گیا نبی عالم صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا کہ آپ نو اس صحابی نو اگ دی طرح چادر پہ پکڑ دو چادر چوائی گئی واپس مال غنیمت چ رکھی گئی تا کر کے وہ اگ ہٹی پیشاب دے قطرے جسم دے اتنے اگر پیشاب دے قطرے پمدن قبر چ عذاب آنا بد عملی نہیں ہوں عقیدہ درست ہے لیکن پیشاب دے قطرے تو نہیں بچتا نبی پاک سرکار نے تو فرمایا کہ عذاب ہو سی صدیق اکبر سرکار نے ممبر رسول تے کھلو کے آپ نے فرمایا لوگوں پیشاب دے قطرے تو بچو کیا آپ نے فرمایا کہ عقیدہ درست کرو عقیدہ تو پتہ ہی سارا دا درست ہے تاں تو فرمایا بھی ہوں عمل بھی کرو اسے فرمان تو سوچ لو بھی عقیدہ سارا دا درست ہے عقیدہ ہوں آپ نے نہیں فرمایا کو لوگوں شرک سے بچو او لوگوں نبی پاک سرکار دی رسالت نو منو او لوگوں بت مت پوجو او لوگوں نماز پڑھو پتہ ہی سارے پردے بیٹھے سارے عمل والے بیٹھے ہوں جہے جہے عمل کر چکے جن نا خطرہ اس عمل تے مت بول پہ ہوں عقیدے دے اتنے صدیق اکبر سرکار نہیں بولے اس عمل تے بولے پیشاب کے قطروں سے بچو ایک کوئی فرمان سنا ہے ممبر رسول صلی اللہ علیہ وسلم سرکار تو تشریف تلے لے کے آ گئے یہ اگر عمل دی لوڑ نہیں ہے
صدیق اکبر سرکار عقیدے دی تبلیغ نہیں کرتے پے تے عمل دا ایک کوئی موضوع لایا تو موضوع دا ایک کوئی جملہ بولا تو تلے لے کے آ گئے. اے جمعے دا آپ دا خطاب ہے, اے بیان مبارک ہے آپ دے جمعے دا. ہن اس دے دو قسماں سنائیاں بھئی, ایک ہوندا غیرت مند بندہ لیکن بد عمل ہے, دوسرا بے غیرت ہے لیکن عمل والا ہے. اس دے وچ بھی پھس جاویں بھائیو جی. کیویں بے غیرت بندا کس ٹائم؟ بے غیرت اس ٹائم بندا جس نے خدا رسول دے حکم دی نافرمانی کردا ہے. تے حکم دو قسم دے, ایک حکم عقیدے دے لحاظ نال اعتقادی دا حکم, دوسرا حکم ہے عملی. اچھا عقیدے دا درست رکھ پردہ اور سمجھو کیویں بن گیا بے غیرت. ہن رب سونے دا حکم ہے کہ دی بہن نو گھر دے وچ پابند رکھ, تیرے گھر تیریاں گھر دیاں عزتاں دے زیور دی آواز ہی باہر نہ جاوے. تے جیڑا اس حکم دی کرسی پابندی تے دی بہن ماں بیٹی جیڑیاں اودیاں جو بھی بیبیاں عورتاں ہیں انہاں ساریاں نو گھر دے وچ رکھسی پابند. او ہن حکم دی کیتی پابندی تے گھر دے وچ پابند رکھیا سو. ہن جناب بن جاسی غیور, عمل کیتا ہے خدا رسول دے حکم دے مطابق تے بن گیا غیرت والا. تے جے کرسی نافرمانی تے کڈ سی انہاں نو بیاور دے سی باہر تے ہن بن گیا بے غیرت. تے بے غیرت ہی تاں بندا آخر جی بے غیرت ہے لیکن عمل والا ہے. وہ بے غیرت کتوں عمل والا بن گیا؟ اسے فرمان دے مطابق اگر اساں اسے فرمان دے مطابق انت شرع چ کریے بھئی رب رسول دا حکم ہے کہ غیرت کر تے دی بہن نو گھر چ رکھ. رب دی غیرت, رسول دی غیرت, دین دی غیرت, دی بہن دی غیرت, ماں دی غیرت, رن دی غیرت, یہ رب سونا سکھائندا پیا, رب سونا دا حبیب سکھائندا پیا. ہن دی بہن دی غیرت پردہ کرا گھر چ پابند رکھ. جیڑا بندہ ہن اسے عمل دی پابندی چ کرسی, اسے حکم دی پابندی چ کرسی تے کی کرسی, وہ گھر دے وچ بائی سی تے غیرت والا بن جاسی. جے اگر بھائی اور کے گنا ہے جے غیرت والا ہووے تے بد عمل ہووے, دوسرا بے غیرت ہووے تے عمل والا ہووے, قسماں گنائیاں صرف دو.
بڑا عقیدگی دی ایک بندے دا عقیدہ ہے نیت عقیدہ ہے کہ دی بہن کے سامنے بندے نو 70 پوشی پوری رکھنی چاہیے ٹھیک ہے لباس اپنا پورا رکھنا چاہیے دی بہن کے سامنے ننگیش کٹ کے بمنا تے غیرتی دل لگی کوئی اجازت کوئی نہیں کہ شرم و حیا تو خالی ہو غیرت والا تے حیا والا تے شرم والا بندہ ہوئے جڑا دی بہن کے سامنے لباس پورا پا کے رکھے وجود اپنے لیے وہ چیزاں جنہ دے نال غیرتی پھیل دی ہے جنہاں نو چھپاونا دین اسلام دے اندر ضروری قرار دیتا گیا ہے ناپ کی گوڈے تک اپنے آپ کو لکا کے رکھے دی بہن کے سامنے نگیش ظاہر کرنا حرام ہے حرام ہے حرام عقیدہ ہے لیکن وہ بندہ دی بہن کے سامنے سلوار لا کے قمیض لا کے لگا عقیدہ ودا کیا ہے دی بہن کے سامنے نگیش کڈنا حرام ہے حرام ہے حرام ہے نہ ہی اجازت ہے ساڈا اسلام منع کرتا ہے ساڈا اسلام آخر ہے کم از کم چنی تو لا کے گوڈے تک بندے کا کنجا ہونا دی بہن کے سامنے ضروری ہے ضروری ہے ضروری ہے ستر پوشی لازمی ہے ٹھیک ہے مثال عقیدہ یہ سنائندا ہے لیکن دی بہن کے سامنے چٹھا نہیں لا دینا کمیز نہیں لا دینا نگیچ آگی پیچھے اگا پیچھا کٹ کے اگلی شرم گاہ پچھلی شرم گاہ ٹوئے ٹیبے گاڈر ٹیار جو ساسا مثال دیں ٹوئے ٹیبے گاڈر ٹیار کٹ کے تک بہ جاتا ہے ہوں عقیدہ تو اس کا درست ہے عمل اس کا غلط ہے تو آخنا عقیدہ درست ہوئے عمل غلط ہوئے چھوٹے اتنے تک عقیدہ درست ہے ٹیار گاڈر کڈی کھلوتا ہے ہوں کے آخ سے اس بارے جواب دے سورت حجرات دلیل سن لو یہ ہے سٹ مارن واسطے کاری ضرب اچھا اور دوسری سنو سورت حجرات ٹولا گیا ایک نبی صلی اللہ علیہ وسلم سرکار دی بارگاہ دے وچ گئے جناب جا کے انہیں پوچھا صحابہ دے کولوں بھائی اساں آیا ہے کلمہ پڑھن دے واسطے کفر تو توبہ کرن واسطے دین اسلام دے دائرے وچ داخل ہون واسطے تے دسو نبی دو عالم صلی اللہ علیہ وسلم سرکار کتے ہیں صحابہ نے فرمایا آرام فرمائندے پین آرام فرمائندے پین وہ آکھن لگے کہ سانو کلمہ پڑھاؤ سانو جلدی ہے تو جلدی جلدی مسلمان ہونے انہاں دیواراں دے پیچھاوڑوں کھلو کے تو انہاں مارے سڈ یا محمد و یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باہر آؤ سانو کلمہ پڑھاؤ آپ سرکار نیند مبارک چہن آرام فرما رہے ہیں جدو آپ دے آرام دے وچ آیا خلل انہاں دی آئی آواز خلل آیا آپ سرکار بیدار ہوئے جس لئے باہر آیا کہ کلمہ پڑھاون دے واسطے ہن رب سونے آیات مبارکہ نازل فرما دی ہن او ویکھو عقیدہ درست کرن آئے بیٹھے ایمان لون آئے بیٹھے لیکن بے ادبی والی بد عملی وچ پائی کھلوتے ہیں رب سونے قرآن نازل فرما دیتا مینو انہاں دا ایمان قبول ہی کوئی نہیں تو ستا ہے تیرے عمل تیری نیند مبارک دے وچ انہاں نے خلل پایا تو سونے مینو انہاں دا ایمان قبول ہی کوئی نہیں ہن ویکھو آئے عقیدہ درست کرن بیٹھے کفر تو توبہ کرن آئے بیٹھے اسلام دے حق چ ہونا ہے بیٹھے توحید تے رسالت نو منن واسطے آئے بیٹھے کلمہ پڑھن واسطے آئے بیٹھے آپ سرکار سونے دی بارگاہ چ آئے بیٹھے لیکن بے ادبی والی بد عملی جو آئی ہے رب جو نے فرمایا عمل کرنا انہاں دا ایمان قبول ہی کوئی نہیں او بندے خدا دیا دو مثال تیرے واسطے بہت ہیں ٹی آر گارڈر ٹوئے ٹبے والی مثال بھی بڑی ہے کہ عقیدہ تے رکھدا ہے کہ دی بہن دے سامنے لباس پورا ہوئے شرمگاہ ظاہر کرنی بے غیرتی ہے
دلہ گیریے یہ زہر نہیں کرنی چاہیے اسلام آخر ستر پوشی دی بہن کے سامنے پوری رکھو کم از کم دنی تو لے کے گوڈے تک بندے کا پورا نہ کجا ہونا یہ ضروری ہے مرد واسطے دیب ہوے بہن ہوے ماں ہوے کوئی عورت ہوے وہ دے سامنے اے چیزاں کج کے پوے یہ کڈیاں ہوئی نہ ہوین جہاں کڈ کے بندہ ہے وہ دلہ ہے وہ بےغیرت ہے وہ بہت روانتی قسم کا بندہ ہے انہوں نے کڈنا ضروری ہے انہوں نے ڈھک کے رکھو اسلام ستر پوشی کا حکم دینا ہے کہ وہ گلاں تو ٹھیک کرتا بیٹھا عقیدہ تو درست ہو گیا لیکن خود ستھانی لا چھڑدا ہے کمیز لا چھڑدا ہے تو ہن ٹی آر گاڈر کڈ لیندا تو ٹویا ٹیبا کڈ لیندا تے دی دے اگوں ودا تے بہن دے اگوں ودا تے ماں دے اگوں ودا تے غیر عورتاں دے اگوں ودا ہن دسو کیا اس دے اس عمل عقیدہ تو درست ہو گیا لیکن عمل غلط کھلوتا ہے ہن کیا آکھو عقیدے دی وجہ نال عمل معاف ہو گیا وہ سارا پانی پھیر تے بیٹھا ہے کہیں نہیں آخنا کہ عقیدہ ویکو یہ عقیدہ وہ آخنا ٹی آر گارڈر ویکو یہ ٹوئے ٹیبا ویکو وہ کجو یہ کجو لا ہولا والا قوت الا باللہ العلی العظیم میں کئی بلا کٹ کے آ گیا یہ کج تیرا عقیدہ بے وہ کہیں نہیں آخنا یہ عقیدہ ویکو انہیں آخنا یہ مٹی ویکو کئی بلا کٹی کھلوتا ہے بعد عملی لے کے بہ جانی اولیاء دا ایک بندہ آخر کہ ادب کرنا چاہیے لیکن اولیاء دا کوئی تمیز نہ بنتا نہیں اولیاء کرام دی عزت احترام دا دعویٰ کرتا ہے عقیدہ رکھتا ہے لیکن بے ادبی کر جاتا ہے عملی طور پہ وہ بے ادبی انہوں لے دے کے بہ جائے عقیدہ بھی درست عمل بھی درست یہ مثال سمجھ آ جائے تو بڑی ہے نہ آئے تو پھر انہوں سے کیا دور لا سکتے بس
تقریباً 4 قسم. ایک قسم وہ ہے جڑا بد عقیدہ بھی ہے تو بد عمل بھی ہے. دوسری قسم وہ ہے کہ بد عمل ہے لیکن بد عقیدہ کوئی نہیں. پہلی قسم بد عقیدہ بھی ہوئے بد عمل بھی ہوئے. ٹھیک ہے. اچھا او دے مد مقابل چنگے اپنا صحیح العقیدہ بھی ہوئے تے عمل بھی درست ہوئے. عقیدہ بھی درست عمل بھی درست. ادوں آ جا عقیدہ بھی غلط عمل بھی غلط. جنہ لوکاں دا عقیدہ بھی درست 16 آنے کھڑا تے عمل بھی 16 آنے کھڑا. پیر بلے شاہ سرکار ہیں، بابا فرید ہیں، داتا حجویری ہیں، معین الدین چشتی ہیں، فقہ دے امام اعلی حضرت بن گئے، مجدد الافسانی بن گئے، امام اعظم بن گئے، امام حنبل بن گئے، امام شافعی بن گئے، امام مالک سرکار بن گئے، صحابہ بن گئے، اہل بیت بن گئے، مولا حسین بن گئے، مولا حسن پاک بن گئے، امام زین العابدین بن گئے. اس انہاں دی ایمان بھی درست 16 نے، عقیدہ بھی درست. یہ جنہاں دا عقیدہ بھی بھیڑا عمل ہی بھیڑا. ہوں عقیدہ بھی بھیڑا ہوئے تے عمل ہی بھیڑا ہوئے. ہوں دیکھ لو اے آ جسن ابو جہل ورگے، اے فرعون ورگے، اے نمرود ورگے، اے لانتی لوگ اج کل دے ویکھ لو جویں ساڈے پین حاکم تے ساڈے پین جناب وزیر تے ساڈے پین جناب حکومتی ٹٹو، جنہاں دے عقیدے بھی غلط عمل بھی غلط. عقیدہ درست عمل درست دین دے شہباز پین. عقیدہ درست عمل درست 16 نے. دین دے شہباز ساڈے صحابہ ورگے، اولیاء ورگے تے اہل بیت ورگے تے امامہ ورگے، شریعت دے امام جڑے پین. اچھا عقیدہ بھی غلط عمل بھی غلط، کفار ہیں لعنتی ہیں. اچھا پھر آ گیا جناب عقیدہ تو ٹھیک ہے لیکن عمل غلط ہے، انہوں فاسق تے فاجر آکھیا جاندا ہے. فساق تے فجار دی جماعت جویں اساں ودیا لعین. عقیدے تے درست ہیں لیکن عمل غلط ہے تے ساڈو فاسق تے فاجر آکھیا جاندا ہے. تے رب سونے فرمائندا میرے نزدیک گندا نام فاسق تے فاجر ہے. ساڈے عقیدے تے درست ہیں لیکن ساڈے عمل غلط ہے. تے رب سونا فرمائندا مینوں نا پسند ہی کوئی نہیں فاسق تے فاجر ہونا. ساڈے وچ فسق تے فجور ہے، یہ لعنت پن نے. فاسق کے مولن تے فاسق کے جناب فلاں تے فلاں. ساڈے واسطے دیکھو جی لقب کیڑے سوڑے سوڑے چکے گئے. شرابی واسطے شرابی تے لعنت پائی گئی. سود کھوریا ہن دیکھو عقیدہ درست ہے آکھدا کہ سود حرام ہے لیکن کھاندا پیا ہے. ٹھیک ہے کافر تو نہ ہویا لیکن ماں سکی نال 70 دفعہ زنا تے کیتی کھلا. نبی پاک سرکار نے منع فرمایا ایک پاس سور ہوے دو پاس سود ہوے. سور کھا لے پر سود نہ کھا. آکھ دے کہ سود حرام ہے لیکن کھاندا ہے سکی ماں نال 70 دفعہ زنا ہوندا پیا. چھوٹے تو چھوٹا گناہ لعنت نہیں ملی کھلوتے. کیا سن چھوٹو جیسی تیرا عقیدہ ٹھیک ہے تو سود جڑی کھادیاں ہیں تو ٹھیک ہے موجہ ماریا. مڑ مومن تے مسلمان دے کافر تے مسلمان دے عمل دا فرق بھی تو ہونا چاہیے. کافر تے مسلمان دے اگر عقیدے دا فرق ہے کافر تے مسلمان دے عمل دا بھی فرق ہونا چاہیے تاکہ پتہ لگے کہ کافر دا عمل تے مسلمان دے عمل دا کیا فرق ہے. ایک بندے دا عقیدہ ٹھیک ہے صحیح العقیدہ سنی مسلمان ہے مومن ہے فکر نو مندا پیا لیکن کلین شیپ ہوئے بیٹھے ہیں. ہن سانو جی پینٹ شرٹ کسی بیٹھے ہیں تے موڑ بولتے کیوں ہیں پینٹ شرٹ دے خلاف؟ مڑ بولتے کیوں ہیں ایسا کلین شیپے دے خلاف؟ اسا بولدے تے بد عملی دے خلاف پے ہیں. بد عقیدگی دے خلاف بھی بولنے ہیں، بد عملی دے خلاف بھی بولنے ہیں کہ جن نے پائی گل چ ٹائی لعنت رب دی اس تے آئی. کیوں آکھدے وہ اسی واسطے آکھدے ہیں کہ بد عملی بھی رب نو نہ پسند ہے بد عقیدگی بھی رب نو نہ پسند ہے. ہاں اے ضرور ہے کہ بد عقیدگی زیادہ نہ پسند ہے بد عملی اے بھی نہ پسند ہے لیکن او دے مقابلے دے وچ اے دے وچ فرق ہے. لیکن اے نہیں کہ رب نو پسند ہے. بد عقیدگی بھی رب نو نہ پسند ہے بد عملی بھی رب نو نہ پسند ہے. بد عقیدہ ہونا اے بھی رب رسول دے حکم دی خلاف ورزی ہے تے بد عمل ہونا اے بھی خدا رسول دے حکم دی خلاف ورزی ہے. اے نہیں کہ خدا رسول دے حکم دی فرما برداری بنی کھلوتی. ایک کہ صحیح العقیدہ ہونا عقیدہ بھی ٹھیک ہونا عمل بھی ٹھیک ہونا اے دے نال بلی بن دین اے دے نال دین دے شہباز بن دین. دوسرا ہے عقیدہ بھی غلط ہونا عمل بھی بھیڑا ہونا. عقیدہ بھی بھیڑا عمل بھی بھیڑا یہ کافر تے لعنتی لوکاں دا ٹولا ہوندا. دوسرا ہوندا ہے عقیدہ ٹھیک ہونا لیکن عمل خراب ہونا. یہ ساڈے ورگے جڑے لعین ودن
یہ ساڈے ورگیاں دا کام ہوندا ہے. عقیدہ تے ٹھیک ہو گیا لیکن عمل وچ پیچھا تڑائی جاونا، پیچھا ہٹنا، پیچھا ہٹنا. یہ ساڈے ورگے مردوداں دا کام ہے. تاں ساڈے اساں نو فاسق تے فاجر آکھیا جاندا ہے. تو انہاں نو جناب انہاں دے واسطے اولیاء دے واسطے تعریفاں کیتیاں جاندیاں. اچھا پھر آگے جناب یہ 3 قسم. چوتھی قسم کیڑی ہے؟ چوتھی یہ ہے کہ اپنا عمل تو ٹھیک ہوئے لیکن عقیدہ ٹھیک نہ ہوئے. جیڑا بھائی اور گنا رہے ہیں عمل ٹھیک ہوئے لیکن عقیدہ ٹھیک نہ ہوئے تے اے بد مذہباں دا ٹولا ہوندا ہے تے نیچریاں دا ٹولا ہوندا ہے. جیندا عقیدہ ٹھیک نہیں ہے تے عمل ٹھیک ہو تے بد مذہب ہے. فکری کتوں بنا؟ فکری کتوں بنا؟ اساں گل کرتے پے فکریاں دی. قسماں بنیاں 4. کیڑیاں کیڑیاں؟ ایک بنی او قسم بجیندا عقیدہ بھی سولہ نے کھرا تے عمل بھی کھرا. ٹھیک ہے. دوسرا بدے مقابل اے بنا کہ جناب عقیدہ بھی غلط تے عمل بھی غلط. اچھا پھر اس تو بعد آ گیا عقیدہ درست لیکن عمل غلط، او بنا فاسق تے فاجراں دا. اچھا پھر آ گیا جناب عمل ٹھیک ہے لیکن عقیدہ غلط ہے، او بنا بد مذہباں دا. جیندا عقیدے چ خامی ہو تو بد مذہبی بنا. ہن دیو بندی عقیدہ غلط ہے، اہل خبیث عقیدہ غلط ہے، نیچری عقیدہ غلط ہے، مرزائی عقیدہ غلط ہے. جیندا عمل ٹھیک ہو سی تے میں نہ عمل 16 نے ٹھیک ہو ہی نہیں سکدا. وہ تو دو جزوی طور تے کوئی عمل ٹھیک ہے جو دیو بندی وہ تو نماز تو پکڑی ودا ہے. قرآن پاک بھی آکھدا 30 پارہ پڑھدا تے لیکن یہ دیو بندی ہے کہ نبی پاک سرکار دی شان گستاخیاں کردا ہے. یہ دیو بندی ہے کہ غوث اعظم سرکار دی شان گستاخیاں کردا ہے. یہ دیو بندی ہے کہ معین الدین چشتی دی شان گستاخیاں کردا ہے. یہ دیو بندی ہے کہ رب سونے دے بارے بھی غلط جملے بول باندا ہے، بولدا ہے بلکہ کتاباں دے وچ لکھی بیٹھے بے وقوف بدھواں نو سمجھ سوری کوئی نہیں کہ بولنا کہ تے لکھنا کہ. دیکھو جی یہ گنا رہی ہے مثال بد عقیدہ دی نہ دے سانو. اساں مثال دیندے پے کہ فکر وچ آ گئے ہیں، گالے پہ کر دے کہ فکر وچ آ گئے، فکر وچ آون تو بعد اپنے عمل نو درست کریے. اسا سمجھاون دے واسطے سب تو بڑی دلیل یہ دینے کہ عقیدہ اگر صرف عقیدے دی لوڑ ہے عمل دی لوڑ نہیں تو رب سونا صرف عقیدے دی تبلیغ اتاریا، عمل دی تبلیغ رب سونے دیونی بھی نہیں گئی، حکم انبیاء نو دیونا بھی نہیں گئی. صحابہ رنگا عقیدہ رب سونے فرمایا کہ میں تواڈے ایمان نو تواڈے عقیدے نو صحابہ دے ایمان تے عقیدے دے نال تولنا ہے. تے دیکھو پھر صرف عقیدے تک ہی گل رہ جاندی، عمل دا حکم ہی نہ ہوندا. صحابہ نو اگر عقیدہ سکھایا گیا تو عقیدے تو بعد عمل بھی سکھایا گیا. نماز دا حکم ہی دتا گیا ہے، شراب تو بچن دا بھی آکھا گیا ہے، پردے دا حکم بھی دتا گیا ہے، روزے دا حکم بھی دتا گیا ہے، اپنا کہ نہ اپنا زکات دا حکم بھی دتا گیا ہے. سارے ایک اس واسطے دتے گئے تاکہ مسلمان عقیدے دے لحاظ نال بھی کافر تو الگ تے تھلگ ہوئے، عمل دے لحاظ نال بھی کافر تو الگ تھلگ ہوئے. نبی پاک سرکار نے فرمایا کہ صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا بھئی کافر جی میں کنگی دین دین کافراں دی کنگی ہن پٹھی سیون دیونی، پٹھی کنگی دیونی. ایک ہن اپنا سنت نبی پاک سرکار دی سنت مبارک دے مطابق درمیان چ کنگی دی. تے کفار دا طریقہ کیا ہے؟ انہاں دے پٹھی سیون کرنی. نبی پاک سرور سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سیون دے وچ انہاں دے کنگی دے وچ بھی انہاں دی مخالفت کرو، مونچھے بڑھاؤ، اپنا مونچھے کٹاؤ، داڑھی بڑھاؤ تاکہ مجوسیاں تے کفر کافراں دی آپ نے فرمایا اے مخالفت ہوے. ہن پینٹ اصل لباس دے لحاظ نال انہاں دے نال وکھرے ہو گئی، اصل عمل دے لحاظ نال انہاں دے نال وکھرے ہو گئی. ادا کلین شیپ پہ بنے کھلوتے ہیں تو وہ بھی انہاں دے نال وکھرے ہوئے. ہر لحاظ نال چال ڈال بول ڈنگ ہر کسے نال انہاں دے نال وکھرے ہو گئی. جے ہن دیکھو ایک صحابی آیا نبی پاک سرکار دی بارگاہ دے وچ پیلے کپڑے پائے ہوئے ہیں، ہاں پیلے کپڑے پائے ہوئے ہیں. آپ سرکار نے فرمایا کہ انہاں اے پیلے کپڑے تے کافراں دی ہیں، اے کافر پہندے ہیں، وہ پتہ نہیں کیڑے عیسائیاں کے جو بھی ہیں. آپ نے صحابی نے عرض کی سونیا میں لہینا تو 2 دن. آپ نے فرمایا نہیں انہاں نوں ساڑ دے. ہن اے کیا آئی؟ اے بد عقیدگی آئی یا اے عمل دے وچ فرق ہے یا عقیدے دے وچ فرق ہے؟ تو سونیا عمل بھی ضروری عقیدہ بھی ضروری. 4 قسم گنائیاں، 16 نے عقیدہ کھڑا ہوئے 16 نے عمل کھڑا ہوئے ولی بن جاندا رب سونے دی رحمت دے نال. تے جے اگر 16 نے اگر عقیدہ درست ہوئے عمل غلط ہوئے فاسق تے فاجر ساڈے ورگے لعین بن دے.
یہ اگر عقیدہ بھی غلط ہوئے عمل بھی غلط ہوئے وہ جناب کفار تے لانتی لوگ اس قسم دے نکل آئے. یہ اگر عمل ٹھیک ہے جزوی طور تے عقیدہ غلط ہے تو بعد مذہب ٹول ہے. اسا فکر دی گل کردا پیا تے فکریاں دے وچ عمل بھی ضروری ہے تے عقیدہ بھی ضروری ہے.
بد عقیدگی تے بد عملی دو ذاتاں دا ذکر کر دیتے ہیں، ایک ہے پاک ذات، دوسری پلیت ذات۔ پاک ذات حضرت مولا حسین پاک دی، پلیت ذات بنی یزید دی۔ اتنے وضاحت طرح ایک نقطہ یہ بھی ہے، حضرت امام اعظم ابو حنیفہ سرکار نے یزید نو کافر نہیں لکھا، مسلمان لکھا۔ اساں جو سنی حنفی بیٹھے ہیں، اساں امام اپنے دی تابع داری دے وچ یزید نو کافر نہیں آکھنا، اساں اس نو مسلمان آکھنا ہے، لیکن دوزکی بھی آکھنا ہے، لانتی بھی آکھنا ہے۔ کافر کدو بنتا ہے تو دوزکی تے لانتی کدو بنتا ہے؟ ہوں کافر اس ٹائم بنتا جس ویلے بد عقیدہ ہوتا ہے، اس کو آخیا جاتا ہے کافر۔ جس ویلے خود ضروریات دین دا منکر بنتا ہے اس ٹائم کیا بن جاتا ہے؟ کافر۔ تے دوزکی مسلمان مومن بھی ہو جاندے ہیں بد عملی دی وجہ نال، لانتی مسلمان مومن بھی آخیا جاتا، جی میں مثال طور پر جھوٹ بولنا، رب سونے فرمائندا لعنت اللہ علی الکاذبین، جھوٹوں پر اللہ تعالی کی لعنت ہو، جھوٹ بولن نال مسلمان بھی لانتی بن جاندے۔ اور یزید دے وچ جو یزید دا ذکر ادو حضرت امام حسین پاک سرکار دا پاک ذکر، حضرت امام حسین پاک سرکار آپ دا عقیدہ مبارک خدا رسول دے حکم دے مطابق، آپ دا عمل مبارک بھی خدا رسول دے حکم دے مطابق۔ یزید دا عقیدہ تے خدا رسول دے حکم دے مطابق تا تے امام اعظم نے کافر نہیں لکھا، مسلمان پہلے لکھ دے۔ یزید دا عقیدہ خدا رسول دے حکم دے مطابق ہے، لیکن بد عملی جیڑی ہے تے جیڑا عمل کھلوتا ہے اور رب رسول دے حکم دے خلاف کھلوتا ہے عمل اس دا، کیویں؟ رب رسول دا حکم ہے لوڈی بازی مت کرو، وہ کردا ہے۔ مولا حسین سرکار توبہ استغفار، آپ دے تے غلامی اس کام تو دور نہیں۔ آپ عمل دے خلاف اٹھے نا۔ اچھا ہن او دے وچ آیا جناب بد عملی کیڑی؟ لونڈے بازی کردا ہے، یہ بد عملی ہے، بد عقیدگی نہیں۔ لونڈے باز نو کافر نہیں آکھ سکدے، فاسق تے فاجر آکھ سکدے۔ شراب پیونا یہ بد عملی ہے، بد عقیدگی نہیں۔ وہ آکھدا ہے کہ شراب حرام ہے لیکن پیندا ہے۔ ڈانس مجرے کنجریاں دے رنا نچاونیاں دیکھنا، وہ آکھدا ہے کہ حرام ہے لیکن سندا ہے، دیکھدا ہے، کردا ہے، کرائندا ہے ناچ گانے مجرے۔ اچھا ڈنگراں دے آپس دنگل کراونے، لڑائیاں کراونیاں، باندر رچ کتے لڑاونے، یہ کیا ہے؟ یہ بد عملی ہے۔ یہ یزید آکھدا ہے کہ حرام ہے لیکن کرائندا ہے، انہاں نوں ویکھ ویکھ کے خوش ہوندا ہے۔ باندر پالنے، رچ کتے لڑاونے، ڈنگر لڑاونے، یہ یزید دا عمل ہے۔ نماز نو آکھدا ہے کہ فرض خدا دا ہے، عقیدہ ٹھیک ہے لیکن کیا ہے؟ کوئی قلیل نماز جڑی ہے وہ چھڈدا ہے، بد عملی وہ ہے۔ عقیدہ اس کا ٹھیک ہے لیکن بد عملی ہے۔ اور ایک پاسے مولا حسین، دوے پاسے یزید۔ مولا حسین دا عقیدہ مبارک 16 نے کھرا، آپ سرکار دا عمل مبارک 16 نے کھرا، عقیدہ مبارک خدا رسول دے حکم دا تابع، عمل مبارک رب رسول دے حکم دا تابع۔ یزید دا عقیدہ جڑا ہے خدا رسول دے حکم دے تابع کھلوتا ہے لیکن عمل جڑا ہے وہ خدا رسول دے حکم دی نافرمانی وچ کھلوتا ہے۔ وہ بات اور جس ویلے مولا حسین سرکار موڑ اٹھے نو دے نال لڑن دے واسطے آپ نو طاقت ملی ہے، لوکاں خط لکھے کہ آؤ اصل تواڈے نال ہے لڑو، یہو جہا فاسق تے فاجر بادشاہ اپنا نہیں ہونا چاہیے۔ اور اس بادشاہ نو ہٹاون دے واسطے کیا آپ دی بد عقیدگی دی وجہ نال دے خلاف اٹھن یا بد عملی دی وجہ نال دے خلاف اٹھن؟ آپ سرکار اس دی بد عقیدگی دی وجہ نال دے خلاف نہیں اٹھے، نہ بد عقیدگی دے وچ ہائی، دے وچ بد عملی آئی، بد عملی دی وجہ نال دے خلاف اٹھن۔ دسا ہے مولا حسین پاک سرکار نے کہ حسینیت ایک جدو حاکم ہوئے بھاویں عقیدے والا درست کھلوتا ہے لیکن عمل وہ غلط ہے تو خلاف اٹھتا ہے۔ یزیدیت کا کیا کردار ہے؟ بد عقیدہ نہیں ہوتا، بد عمل ہوتا ہے۔ حسینیت کا کیا کردار ہے کہ عمل بھی سونا تے عقیدہ بھی سونا۔ تے بندے خدا دیا تے اس گل تے آوے تے موڑ تے یزید جہڑا ہے تو چھوٹے چاہے کھلوتا ہے، کیوں ہوتا ہے؟ عقیدہ درست ہے کہ جی عقیدہ تو درست ہے لیکن عمل ہوتا غلط ہے، تے عمل دی وجہ نال کہ جی عقیدہ ٹھیک ہے تے عمل دے کے کوئی پوچھ گچھ نہیں، یا اس نو چھوٹے تو مڑ یہ تو بد عملی ہے کہ پوڑی در پوڑی چڑھتا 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 ایسی بد عملی تے آ گیا کہ مولا حسین دا قتل گناہ دے نال دل سیاہ نہیں ہو جاندا، سیاہ ہو جاتا ہے، پچھان ہی ختم، پچھان ہی ختم۔ وہ آل رسول دا قتل کی
اس دنیا دی پئیے آل رسول صلی اللہ علیہ وسلم سرکار میں قاتل بنا کھلوتا ہے، جس ویلے قاتل بنا کھلوتا ہے دوز کی لانتی بنا کھلوتا ہے. ہوں امام اعظم ابو حنیفہ سرکار نے کافر نہیں لکھا دوز کی، ایسا دوز کی آکسو لانتی آکسو کافر نہیں آ سکتے. عقیدہ تو دا درست ہے لیکن عمل دا درست نہیں. عقیدے تے عمل دا بڑا گہرا تعلق ہے، جی دودھ تے مکھن دا تعلق ہوندا ہے ایویں جناب عقیدے تے عمل دا تعلق ہوندا ہے. حسینیت تے یزیدیت دا فرق کڈ لے کتھے نکلدا پیا، اسے تے نکلدا پیا. مولا حسین سرکار دا عقیدہ مبارک بھی رب رسول دے حکم دے مطابق ہے، عمل بھی خدا رسول دے حکم دے مطابق ہے. یزید دا عقیدہ خدا رسول دے حکم دے مطابق ہے لیکن عمل نہیں. جی اگر اون جاویں تو یار یزید کیا چھوٹی جی ہستی دا پتر؟ حضرت امیر معاویہ سرکار حضور پاک سرکار دے او صحابی جڑے قاتل ہوئے ہیں جنہاں دے بارے نبی عالم صلی اللہ علیہ وسلم سرکار دعا فرماوے میرے معاویہ نو ہادی تے مہدی بنا دے. وہ ہادی و مہدی وہ حضور پاک سرکار دے صحابی قاتل رہی انہاں دا پتر ہو کے تے مار کھادی کھلوتا ہے. وہ غوث اعظم سرکار دا پتر ہوئے، پیر عبد القادر جیلانی دا لخت جگر ہوئے، شیخ اکبر عبد القادر جیلانی دے پتر دنیا دے آپ دے ڈنکے وجے کرے. یار پیر عبد القادر جیلانی دے پتر ہوئے تو میں نا انہاں دی شان بہت ہے تے امیر معاویہ سرکار دے پتر ہے تو مارا کتھوں پیا صرف بد عملی دی وجہ نال. بد عملی عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم. یہ خاکی اپنی فطرت میں نوری ہے.